گل دا؟ حسنین کریمین دا تذکرہ بیان کرنا. پھر 10 ڈر کس گل دا؟ علی پاک دی محبت دا ذکر کرنا. پھر 10 ڈر کس گل دا؟ او جدے نال ماں باپ دیاں دعاواں ہون اونوں ڈر کس گل دا؟ اور جدے نال شیر پاکستان بیٹھے ہون اونوں ڈر کس گل دا؟ اس واسطے ڈرن دی کوئی ضرورت نہیں. میں محبت نال کہہ رہا ہاں اللہ اللہ سچی گل میں کرنا ہاں ڈر کوئی نہیں لگدا. سچی گل میں کرنا ہاں ڈر کوئی نہیں لگدا. علی جی دا منکر میرا کچھ نہیں لگدا. کہہ دو بے شک علی جی دا منکر میرا کچھ نہیں لگدا. سچی گل میں کرنا ہاں ڈر کوئی نہیں لگدا. منکر صحابہ دا میرا کچھ نہیں لگدا. منکر معاویہ دا میرا کچھ نہیں لگدا. علی میرا پیر بڑا پاز امیر ہے. علی میرا پیر بڑا پاز امیر ہر دم علی سونے رب نو پکارے ہے جنتی دلہا